الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله ومولانا العظيم وصدق رسوله النبي الكريم الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود و سلام دا نظرانہ پیش کرو الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ گونج پا دیو الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ وعلا آلکہ وأصحابکہ یا نور اللہ سلام تاجدار کبریا احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام اور ہدیہ محبت پیش کرم تو بعد معزز محترم محتشم دوستان گرامی بزرگوں ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج دی خوبصورت بزم عظیم شان محفل ذکر سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اب آپ نے اسحاق نگر چھتی اسمی والے نے سجائی ہے اللہ رب العزت انہاں دی اس محفل کو سجانا اپنی پاک تے اونچی بارگاہ قبول فرمائے اور بالخصوص ایتھے صدارت فرما رہے ہیں قبلہ بڑے محبت والے سالے مسلک اہل سنت دی شان علامہ انوار حسین نقشبندی صاحب اور قبلہ حافظ محمد جہانگیر صاحب اور جمع تمام احباب جتنے احباب تشریف فرماؤ اور حافظ صاحب چلے گئے محمد اکرم صاحب اور میں خصوصی محبتہ بھائی محسن ساؤنڈ والے اللہ پاک نہ دے رزق چے معاملات چے برکات نصیب فرمائے اور آؤ بسم اللہ پڑھ کے میں ابتدا کرنا اپنی گل دی کیونکہ گفتگو دا اتنا ٹائم کھوڑی ہے گھڑی دے سوئی چڑھ گئی تے سننی ویسے جو 12 بجے نے 12 نہیں بجے 3 نہیں بج جاندے ہیں کیونکہ طبیعت نہیں نہ ہوندی ایڈا لمبی گفتگو اور محفل سنن دی لیکن میں آپ احباب کو محظوظ کرن دی کوشش کرنا تھوڑا جا زور میں لانا یہ گل ٹر گئی تے پھر انشاءاللہ آپ پڑھ دے رہاں گے ایک باری سبحان اللہ بولو بھی میں پڑھا پڑھا بڑی محبتہ دے بیکر میرے بھائی زمان یاسر فریدی صاحب بڑی خوبصورت پڑھ دے میں سن نہیں سکے آج لیکن اکثر سنتا ہونا آؤ حضور جانے عالم دے غلام ہو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے امام حسین ہونے کی جنہاں نال پیار میرا نبی کریم پہ کر دے میرے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق جو قرآن پاک کی آیت کریمہ نازل ہوئی میں صرف وہ پڑھن لگیا ہوں جو تو سہارا لے کے اگے میرے نبی دا عمل میرے نبی دا فعل میرے نبی دی گال نہیں عمل میرے نبی دا جو عمل اپنے دو تریاں دے نالے میں وہ سنانے لگیا تو پھر حسین پاک دی شان بڑا لگیا ہوا اور میں کوشش کراں گا سنوں گے تو شہادت بھی ایک دی پڑھ جاواں یا غازی عباس دی جڑے بھی موج لاگے تے آپ پڑھ جاؤں گے ایک بار اونچی بولو سبحان اللہ اللہ رب العزت دے محبوب صلی اللہ علیہ وسلم کو جو لوکاں نے تایا تانگ کیتا خراب کیتا تے نبی پاک کو رب والوں حکم ہویا بھی سونیا ہن انج کرو تسی مدینے جاتے ڈیرے لا لو ایتھے بندے تانوں اوکھا کردے نے خراب کردے نے تہاڈی قتل دی سازش کردے پے نے اللہ بولو جبریل ایک آیت لے کے آئے فرمایا سونیا اللہ آتا ہے ایتھوں معاملات چوک ہجرت کر مہاجر ہو کے مدینے ڈیرے لا لے مدینے جو مدینے دا تاجدار جا کے ڈیرے لائے وسوں میرے نبی نے مدینے کی تھی ہن سارا کچھ تا سونا نبی مکے چھاڑے آیا سارا کچھ تا مکے رہ گیا ہن جدوں بندہ نویں جگہ جاندا جدوں آپاں پاکستان تے ہندوستان اپنے بڑے آئے نے تے پیچھے سارا کچھ چھاڑے آئے نے تے تے آ کے نویں سیروں شروع کیتا ہے ایک بیلی اتھوں آ کے پڑھائی آ گیا لوکل جڑے اپنوں انہاں نوں آ گئے ایک تا مہنے تے دوجا انہاں نے آپ دے نظام سیدھے کیتے میرے نبی جدوں ہجرت کر کے مدینہ آئے ہن سارا نظام کوئی نہیں تے میرا نبی تو بڑے ڈیرے دار بھی کوئی نہیں
میرا نبی وڈے ڈیرے والا ہے نا تے میرے نبی کو لوگ آندے نے بیٹھتے نے صلاح کرتے نے مشورہ کرتے نے اور نبی کریم دے نا علامہ صاحب انوار صاحب صحابہ نے مشورہ کیتا میں شان نزول پڑھن لگے ہاں نبی دے صحابہ نے آپس چ بیٹھ کے نا مشورہ کیتا سونا نبی ساڈی وجہ تو مکہ کاروبار چاچے ماسے سب کو چھڈ کے ایتھے آ گیا ہے تے کی کریے سونے دی بارگاہ چ مال پیش کریے ٹیگ لائیے سونے چاندیاں دے سونا راضی ہو جاوے تے نبی دا ڈیرا چلدا رہے سبحان اللہ بولو تو میں پڑھا قرآن بھائی حضور دے غلاموں جناب نبی کریم نے صحابہ نے مشورہ کیتا تے صحابہ مشورہ کر کے کہتے ہیں کہ اپا نبی کریم دی بارگاہ چ مال پیش کریے کریم آقا نے ساری وجہ تو مکہ دے سونے سونے وادیاں چھڑیاں نے حضور نے سانو کلمہ پڑھایا گئے معاذ دینے والے نے سانو دوزخاں دی رات چک کے جنتی بنا چھوڑے آگئے پہلے کائنات اگر سانو جاندہ کوئی نہیں سی اور کوئی ابو بکر صدیق بن گیا گئے کوئی عمر فاروق عدالت بادشاہ بن گیا کہ کوئی غنی عثمان غنی بن گئے کہ کوئی شجاعت دا بادشاہ مولا علی بن گیا میرے نبی کریم نے سارے عزتاں دے چھڑیاں حضور دے غلام جناب نے سارے صحابہ نے مشورہ کیتا نبی کریم دے دروازے سے سارے نے ڈھیر سونے چاندی دے لا دتے نے نبی کریم دی بارگاہ چ مال پیش کر دے ادھر اللہ نے فرمایا جبریل جنیبت جلیل حکم آوے اللہ نے فرمایا جبریل جا میرے نبی دی بارگاہ چ چلا جا او جڑے نبی دے یار میرے نبی نو مالا پیش کر دینے انہاں نو جا کے رب دا سنیرا دے دے جبریل نے عرش بری اپنا مقام چھڑیا نبی کریم دی بارگاہ چ آئے آ کے اللہ دا قرآن سنایا اللہ فرماتا سنیا اج رات تیرے اگے مال پیش کیتی جا رہے نے انہاں نو رب فرماتا کل اسألكم عليه اجرا الا المودة في القربى سونیا ایکو اوتھے رکھ صحیح ایکو تھوڑی رکھ تھوڑی جی آواز ٹھیک ہے ماشاءاللہ بہترین بتا کیسے کہے کرتے اونچی سبحان اللہ اللہ نے فرمایا جبریل نے نہ سونے نو پیغام دے دے جڑا تیرے سامنے مال پہ پیش کر دے نے نا جڑے کہندے نے کہ نبی کریم نو مال پیش کران گے نبی تھوڑے جے بہتر ہو جان گے اور نبی نو اللہ کو ضرورت دنیا دے مال دی نہیں ہوندی لیکن صحابہ نے آپ دے مشورے نال پیش کر چھڑیا اللہ نے جبریل بھیجیا جبریل جا کے نبی دے یاراں نو سنیرا دے دے سانو اس مال دی لوڑ کوئی نہیں اللہ فرماتا ہے کل لا اسالکم محبوب اپنے سونے سونے لب کھول آخ میں بھی سکتا سا لیکن اے درویشاں نو سمجھانا چاہنا جو رب ہو کے ڈائریکٹ تواڈے نال گل نہیں کردا تسی بندے ہو کے ڈائریکٹ رب نال کیویں کر سکدے ہو میں وچ محمد نو پا لینا وا میں وچ جدوں اپنے بندیاں دے نال گل کرنی ہوے تے وچ زبان مصطفیٰ دی لے کے آ جانا تے لوکاں نوں یہ گل سمجھائیے میری جدوں رب تک جانا ہوے تے مدینے ہو کے جائیدا ہے صلی اللہ علیہ وسلم نے آکے جدو یہ آیت سنائی نا جبریل نے تے جبریل کو آکے اللہ پاک دی طرف حکم ہے تے اللہ دے محبوب نے فرمایا اللہ دسدا پیا سانو مالاں دی لوڑ کوئی نہیں ہاں جے تسی صحابہ میرے نال پیار کردے جے تے ایک گل میری منیا جے ایک گل ضرور منیا جے تے آرڈر میرا نہیں رب دا ہے الا المودۃ فی القربا سانو مالاں دی لوڑ نہیں ایک کام کریا جے نبی دی آل نال پیار کریا جے تو پھر میں کیا ہونا یا کھمیاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آل نبی اولاد علی دی بھئی سیرت شکل اولادی نام لیا لکھ پاپ نرے دے کہ یارا پہلے اگر دی جاگی
نام لیا رکھ آپ نہیں رہندے تے محل اندر دی جاندی اے نبی دی آل پیار دا حکم زمین دا نہیں آسمان دا اے اللہ رب العزت دی طرفوں پیغام آیا کہ اے ساڑھے تے فرض ہے نبی دی آل دا پیار ساڑھے تے فرض ہے انہاں دا حکم مننا ساڑھے تے ضروری ہے تے اللہ نے فرمایا کہ ایک کام کریا جے نبی دی باں بیلی بنو تے نبی دی آل اولاد دا خیال کریا جے یہ رب دا حکم ہے اور جانے عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے امام حسین رضی اللہ تعالیٰ رہو آپ نا میرے کریم آقا ایک دن تشریف فرمانے اور اس مشکات شریف دے اندر حدیث پاک موجود ہے کہ میرے نبی دی سکی چاچی میرے نبی پاک دی سکی چاچی ام فضل میرے نبی کریم دی بارگاہ چاہیے تے آن کے عرض کر دیا نے سونے اج ادھی راتی میں ایک خواب تے سفنا دیکھ رہے ہیں تھوڑی جی اس اگلے والا بٹن تھوڑا جا دے دی بس ہے تے ٹھیک ہے اچھی سبحان اللہ بھائی تھوڑا جا ڈا رہے ہیں اصل میں زیادہ نہ کر یار میں تاں کہنا سی کہ تیرے تھوڑے زور لگنا نیڑے ہو جاونا تے بار ماسٹر گھٹ جاوے تے اپنے سمجھ آندی رہے اچھی سبحان اللہ ٹھیک ہے حضور جانے عالم دے غلاموں چاچی ام فضل ایک دن نبی کریم دی بارگاہ چ آ کے عرض کر دیا نے سونے میں اج ادھی راتی ایک خواب ویکھیا تے خواب بڑا عجیب ہے تے خواب بڑا ڈر لگدا ہے کہ میں سونے تیرے سامنے کیویں بیان کراں تے نبی کریم نے فرمایا چاچی جان دسو تے صحیح خواب کی ہے تے چاچی کہندی میری جرت تے ہمت نہیں ہوندی کہ سونے تیرے سامنے دساں نبی کریم نے فرمایا چاچی جان دسو خواب کی ہے نبی کریم نے عرض کر دیا وے سونے کی میں دساں مینوں جرت نہیں ہوندی میں سونے آیا جی ادھی راتی میری اکھ لگ گئی میں سپنا ویکھیا تواڈے جسم دا ٹکڑا کٹ کے میری گودی وچ آ گئے نبی کریم نے فرمایا چاچی جان ایتھے خواب بڑا سونا آ گئے اس خواب دی تعبیر رب میری دھی فاطمہ دے بیڑے وچ رب فاطمہ نو پتر دے گا جدا نام حسین ہوے گا گودی تیری ہوے گی وچ حسین کھیلے چاچی جان اس خواب دی تعبیر ہے کہ القریب جڑا تو میرا ٹکڑا کٹ کے اپنی گودی وچ آندا ویکھیا ہے نا اوندا مطلب تے مانا رہے اوندا مطلب ہے کہ رب دسنا چاہتا ہے کہ حسین پیدا ہونے والا ہے حضور جانے عالم دے غلاموں میرے نبی کریم نو ایک خواب سنا کے چاچی ام فضل چلیاں گئیاں کہ پھر ایک وقت آیا جب حضور جانے عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم جب امام حسین کی پیدائش ہوگی نا کہ حضور تشریف فرمانے اے ہوئی چاچی نبی دی بارگاہ جو حسین پاک نو لے کے آئی ہے میرا پروگرام کوئی نہیں سی تقریر کرنا دا لیکن میں نے تھوڑی جی میں کر دینا اچھی سبحان اللہ کیونکہ کل رات میں بھائی پھر لاہور جا کے تقریر کرنی تے پرسوں بھی فیصلہ بات کرنی تو اسی سبحان اللہ میں دو کہ میری آگلیاں سوکھیاں ہو جائیں ذرا اب جانا صلی اللہ علیہ وسلم نے دو کہ بھائی ایک گلا نا بڑا سانب رکھنا پہنتا ہے جے سارا ہی زور نہ جاؤں وہ تاکہ نہ زور نہ تو پھر بھی گل وارے چ نہیں ہے تسی چس لے لو گے تو لاہور والے کی آکھن گے تے فیصلہ آباد والے کی آکھن گے قاری صاحب کوئی ساڈے واسطے بھی لیا ہی سبحان اللہ سارے نو ونڈ کھاؤ تے کھنڈ کھاؤ تاں دا پیا تھوڑا جے میں خطاب کرنا ذرا اونچی سبحان اللہ بولو سبحان اللہ جدوں سونا حسین پاک پیدا ہو گئے نا تے حضور جانے عالم دی بارگاہ چ یہ ہوئی چاچی جن نے خواب سنایا سی سفنا سنایا سی ایک ہوئی چاچی نا امام حسین نو لے کے تے میرے سونے مدینے والے دی بارگاہ چ آ گیا تے آ کے پیش کیتا سونیا اپنے دوتے نو ویکھ لے اپنے دوتے نو ویکھ لے تے نبی کریم نے انج کر کے امام حسین نو پکڑیا نا تے ویکھ کے تے میری نبی دے اکھاں دے وچ اتھرو آ گئے میرے کریم آقا رو ہے تے میرے کریم آقا نو پوچھا کہ سونیا جدو نانے اپنے دوتریاں نو ویکھدے نے تے راضی ہوندے نے تے مٹھائیاں وانڈدے تے تسی کھاندے ہو عرض کیتی گئی کملی والیا جدو نانے اپنے نواسیاں نو ویندے اپنے دوتیاں نو ویندے نے راضی ہوندے نے اپنے دوتیاں نو ویکھ کے اوتے مٹھائیاں وانڈدے نے اوتے بڑیاں خوشیاں کردے نے اوتے بڑے چاہ کردے نے ماں زاغ دے نانا والیا تسی رو پے جے تواڈی اکھاں دے وچ اتھرو آ گئے نے
سونے وجہ کی ہے نبی کریم نے فرمایا چاچی جان میں سو حسین دی پیدائش ویکھاں یا میں میدان کربلا ویکھاں چاچی جان سو حسین نو ان قریب میری امت شہید کر دے گی ظاہراً کلمہ گو میرے پتر کو شہید کر دیں گے چاچی جان تو کسی نے پوچھیا پھر میرے آقا نے پوچھا گیا کملی والے کیا یہ دو سیدہ فاطمہ ہوگی فرمایا نا یہ دو نہ فاطمہ ہوگی نہ میں ہوگا نہ مولا علی ہوگا اور دو ایک بہن حسین دی میدان کربلا ویکھے گی کہ شاعر لکھ جائے فرما دینے نہ میں ہوا نہ تو ہوگی نہ ہو سی شیر خدا روئے کیوں جے تو دوسری روایت چاہتا میرے نبی کریم نے فرمایا چاچی جان آج جبریل ہونے میرے کو لائے نے تے مٹی لے کے آنے کربو بلا دی تے اللہ والو ایک حکم جبریل نے دسے ہے کہ اے حسین پاک کر میدان کربلا جو شہید ہو جانگے تے میرے نبی نے وہ مٹی لے کے نا سیدہ ام سلمہ میرے نبی دی گھانا لی میرے نبی دی بیوی میرے نبی دی پاک بیوی اپنی بیوی نو نبی پاک نے آکھا مٹی سنبھال دے رکھ لے اچھا میں قربان جاواں میرے نبی دے علم غیب تو میرے نبی دے ٹر جان تو بعد میرے نبی نو پتہ ہے کہ 50 سال تک اے بی بی زندہ رہے دی تے اے وقت تو ویکھ لوے گی میرے نبی نے اس بی بی نو دتی اے اپنی پاک بی بی نو ساڈی ماں نو ام سلمہ نو کہ اے مٹی جو خون بن جاوے میرا بیٹا حسین میدان کربلا چ شہید ہو جاوے گا حضور جان عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اے او امام حسین نے جنہاں دی پیدائش دے نال شہادت دی خبراں بھی پھیل گئیاں نے تے پھر ایک وقت آیا کہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک دن بازار چ جا رہے ہیں ابن ماجہ شریف دے اندر حدیث پاک موجود ہے سبحان اللہ بولو بھائی سناواں نبی کریم اپنے صحابہ دے نال ایک دعوت تے جاندے پئے آج آپاں نوں دعوت آوے تے آپاں بھی بڑے چاواں نال جاندے ہیں تے نبی پاک اپنے صحابہ دے نال دعوت تے جاندے پئے نے تے جدو بازار مدینے دی گلی آئی او پاک گلیاں جتھے نبی دیاں تلیاں لگیاں نے میرا سونا نبی مدینے دی گلی چ جا رہا نال نبی پاک دے صحابہ نے تے صحابہ کرام نبی کریم دے گرد گرد چڑھ دے جا رہے ہیں تے مدینے دی گلی چ ایک منظر ویکھیا کہ بچے پہ کھیڑ دے تے بچیاں دے وچ امام حسین کھیڑی جا رہے ہیں آج میں روایت پڑھی تو 6 باری رٹا لایا تو 7ویں باری سانوں سنادا پیا اونچی سبحان اللہ ہاں بھائی یاد کرنا پیندا ہے حفظ کرنا پیندا ہے سمجھنا پیندا ہے پھر دسنی پیندی ہے ایویں نہیں گلاں آ جاندیاں اونچی سبحان اللہ بھائی آپ نے جب امام حسین نو دیکھا نا قبلہ علامہ انوار صاحب تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم جا کے نا جی میں اج بھی پیو کردے نے اج بھی پیو ادھر جاوے تے بال کو جا کے کی کردا ہے آجا پترا سکینے لگ جا سبحان اللہ میرے کریم آقا نے انج کر کے باواں کھولیاں راوی لکھدا ہے آپ نے اپنے بازو کھولے آپ نے بازو کھولے لیکن امام حسین نے جدو ویکھیا کہ نانا جان نے بازو کھولے نے تے حسین چھوٹی جی عمر ہے تے اجے زیادہ دوڑ نہیں سکدے سجے کھبے دوڑاں لا تے بھی میرا نانا مینوں پکڑن آوندا ہے سبحان اللہ کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں تے جویں بچے نوں آپ انجان کر کے مگر مگر چلنے آ حضور جان عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور پیچھے پیچھے حسین اگے اگے تھوڑی دیر میرے نبی نے حسین نوں دوڑایا تے پھر میرے نبی نے پکڑیا تے پھر میں دسنا چاہنا پکڑیا کیویں حضور دے غلاموں نبی پاک نے پکڑیا زمان تے بڑا بنایا میں دسنا کیویں نبی پاک نے پکڑیا پورا آپ کرے نے کیا سبحان اللہ یہ راوی لکھدا ہے یہ سارے شٹائل میں آپ دے کولوں نہیں دسدا پے پر حدیث پاک وچ موجود نے نبی پاک راوی کہندا ہے نبی پاک نے نا ایک کوڈی دے تھلے ہاتھ رکھیا ایک نبی پاک نے گدی دے تھلے ہاتھ رکھیا تے نبی نے پکڑیا حسین نوں
حسین نے بچھے لین لگ پیا سونا مدینے دا تاجدار تے تسی سبحان اللہ بولو تے ہن ترنم چ نہ سناوا بھائی حضور دے غلام جڑے میں نبی کریم مدینے دی گلی چ جا رہے ہیں حضور نے ویکھیا حسین پاک بچیاں دے نال کھیلی جا رہے ہیں حضور نے جا کے اپنے بازو نو پھیلا لیا حسین پاک نے جڑے بلے اپنے نانا جان نو ویکھیا آپ نے دوڑا لا دتیاں نے میرے نبی کریم پیچھے پیچھے حسین دے جا رہے حسین کبھی دائیں میرا نبی بھی دائیں حسین کبھی کھبے میرا نبی بھی کھبے تھوڑی دیر حسین پاک نو کھڑایا پھر نبی کریم نے ایک ہاتھ چھوٹی کے رکھیا ایک دیر بلے ہنڈی تے رکھ کے حسین پاک دی بچھیاں ہی لئی جا رہے تے میرے نبی کریم نے حسین دے بوسے لینے پھر نبی نے سارے صحابہ جڑے سجے کھبے نے نبی کریم نے فرمایا لوگو سنے لو حسین منی وانا من الحسین میرے نبی نے ساری کائنات نو دسیا دنیا والے حسین میرے وچوں وے میں حسین دے وچوں میں حسین دے وچوں پھر میں کیوں نہ آکھاں پھر میں نبی کریم دی اکھ دا تارا کیوں نہ آکھاں پھر میں کیوں نہ آکھاں خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے ماتا کسے زیر وچ خیال آوے کاری صاحب گلہ کتھوں دسی جا رہے میں کبھی لیا صحائے سکہ دی حدیث ہے ابن ماجہ شریف دی حدیث مبارک آئے یہ کوئی کہانی نہیں ہے یہ کوئی گل نہیں ہے یہ میرے نبی دی سچی دے سچی حدیث ہے میرے نبی کریم نے حسین چوک کے میرے نبی نے سینے نال لا کے ساری کائنات رو دسیا ہے دنیا والے ہو جنہوں عرشہ دے رب دا سونا محمد پیار کرے پورا جگ بھی دے نال پیار کرے پھر دوسری روایتیں آئے میرے نبی نے فرمایا من احبہما فقد احبنی ومن ابغضہما فقد ابغضنی جن نے حسرت حسین نال پیار کیتا اس محمد نال پیار کیتا پھر میں کیوں آیا تھا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے او جڑا میرے نبی کی آنکھ دا تارا ہے پھر میں کیوں آیا تھا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے کون حسین یاد توجہ فرماؤ میرے نبی کریم نبی دے صحابہ نو نماز پڑھائی جا رہے کملی والے سجدے وچ گئے نبی کریم دے صحابہ نے ویکھیا اج سجدہ بڑا لمبا ہو گیا ہے اج میرا نبی سجدے چ نہیں پیا اٹھ جاؤ نبی دا ایک صحابی فرما دے نے میں سجدے دے وچ اپنا سر چک کے ویکھیا گئے جڑے ویلے میں سر چک کے ویکھیا میرے نبی دی کمر میرے نبی دی دھوئی اتے حسین کھیلی جا رہا نبی پاک دا صحابی کہتے ہیں میں نا سجدہ کردیا نا انجوتوں کر کے دیکھیا تے نبی دی کمر دے تے حسین پاک بیٹھے نے تے میرے نبی نے سجدے کو لمبا کر دیتا کون حسین ہے جن دی وجہ تو میرا نبی رب دے فرض نو بھی لمبا کر دیتا ہے کیونکہ میرا نبی شریعت دا مالک ہے تے میرا نبی جو چاہے کر سکتا ہے حضور جان عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں احمد نہیں خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے میرا امام حسین میری نبی دے آنکھ کا تارا میں تھوڑا جا مضمون بننے آئے کہ حسین کہو نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جنہیں نال اینا پیار کرتے ہیں وہ امام حسین کہتے ہیں ساری گلہ اپنے دوترے نال میرے نبی نے کی دیا آؤ توجہ فرماؤ پھر وقت آیا
وقت گزرتا گیا میرے نبی ٹر گئے مولا علی بھی ٹر گئے حسین پاک دی پاک اماں جان بھی ٹر گئی پھر وقت آیا 60 ہجری دا حضرت امیر معاویہ شام کے اندر آپ دا وصال ہو گیا ایک گل سادے دے انداز سے میں عرض کر دیواں کہ عقیدے دے تے مہر لا دیواں اپنے سیانے بندے کہندے نے چنگیاں چوں مندے تے مندیاں چوں چنگے ایویں گل ہے نا تے تقدیر دے لکھے نوں کوئی ٹال نہیں نہ سکدا تے امام حسین شہید کرنے والا یزید پلید لعنتی کتا ہے نا سارا کچھ ہے نا لیکن یزید پلید نکلیا تے باپ ہے دا نبی دا صحابی اے چنگے دے وچوں مندا نکلے لہذا اگر کوئی یزید دے پیو نو گل کرے تے او نہیں کر سکدا کیونکہ او نبی پاک دا صحابی ہے اور یزید وچوں پیڑا نکلا یزید لکھ لاکھتاں نے جنہیں حسین پاک نال ویر کیتا ہے تے نبی دا او صحابی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کیونکہ حضرت امیر معاویہ نال پیار حسین پاک دے بڑے ویر نے تے جنوں امام حسن پاک مان لون جنوں حسین دے بڑیاں نے منیا حسین پاک دے بڑے بھائی نے ماننا سنی انہوں ماندا ہے تے جس یزید نال حسین صلح نہیں کیتی سنی اس یزید دا نہیں طرفداری کردا یزید دے اوپر بھی لعنت ہے اج بھی لعنت ہے قیامت تک لعنت ہے حسین میں قربان آپ کی عظمت پر حسین آج بھی نام آل وجت کا ہے اور یزید آج نام ایک گال بن گیا یہ میرے حسین سے شان ہے توجہ فرماؤ چنگیاں چوں مندیاں تے مندیاں چوں چنگے باپ صحابی ہے لیکن یزید وچوں پیڑ نکلیا یہ یزید تے لعنت ہے یزید دے باپ دے بارے چ گل نہیں کرنی اے اہل سنت دا عقیدہ ہے سبحان اللہ بولو میں پڑھا وے جدو یزید دے والد گرامی حضرت امیر معاویہ وصال کر گئے تے آ یزید تگانے چمڑ گیا تخت نو تے مدینے خط لکھیا کہ جاؤ مدینے چ 4 بندیاں دے ووٹ لے لو جے 4 بندیاں دا ووٹ مینوں مل گیا نا تے مینوں یزید نو کوئی لا نہیں سکدا وہ 4 بندے کیڑے سن سب تو پہلا علی دا شیر حسین ابن علی ہے دوسرا پتر حضرت ابو بکر صدیق دا جنہ نام عبد الرحمن بن ابی بکر ہے تیجا پتر ہے حضرت عمر دا جنہ نام عبداللہ ابن عمر ہے تے چوتھے صحابی دا نام ہے عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ ایک بڑا دیانت فریق اور بڑے لفظ نے روایتہ دے ویچ ایک او بندہ ہے کہ جنہیں 4 بندیاں تو ووٹ لے لو جے 4 مان گئے تو پھر میری حکومت تو کوئی نہیں لا سکتا یہ تو امام حسین نے پیغام بھیجا بلید جڑا مکے دا چودھری تے مکے دا ناظم سی انہوں نے کہا جاؤ علی دے پتر حسین نو بلا کے لیا تو میں اندروں ووٹ لے لو حسین پاک پورے گورنر دے گھر وچ تو حسین پاک دے پیچھے ایک بندہ ٹردا آندا ہے قدماں دے چاپ ہے پر امام حسین چلدے تھوڑے اگے گئے نا تے پیچھے مڑ کے ویکھا تے غازی عباس پہ آندا ہے مولا علی دا پتر ہے غازی عباس بھی تے حسین پاک دے پیچھے چلے آ رہا ہے تے غازی عباس نے مولا حسین نے پوچھا عباس کدھر تے عباس کہنے لگا میرے مولا علی نے فرمایا سی حسین دی کانڈ سنبھالن پہ آنا جے تیرے نال اٹھے اس چودھری نے ڈی سی نے اگر تیرے نال ہیر پھیر کی تھی تو میں عباس علی دا لالا تو میں تیرے پہ جان نہ دے دے مانگا تو میاں محمد بخشار سے کھڑی دی زبان بولا دیا فرما دینے ویر ویران دے بدر دی خواہ دے ویر ویران دے بدر دی محمد اچھے